بسم اللہ الرحمن الرحیم اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس استكبر وكان من الكافرين۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو اے مالک اللہ کلا زمین آسماناں دا، ربا تو اے مخلوق وکھری بنائیے، ربا تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی تیرا سدائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی تیرا سدائی ہے، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو اے مالک اللہ کلا زمین آسماناں دا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے، درود و سلام نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے نے۔ اللہ دا بڑا نہایت فضل و کرم ہے کہ جس مالک نے، جس خالق نے سانو جمعے جیسی سعادت نصیب فرمائی۔ میں دعا کرنا اللہ جڑے آئے نے انہاں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے نجات دا ذریعہ بنا دے، اور جڑے نہیں آئے اللہ انہاں نوں مسجد اندر آن دی توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائیوں، تمام اجناس عالم دے وچوں اللہ تعالیٰ نے جتنیاں بھی مخلوقات پیدا کیتیاں نے انہاں دے وچوں انسان نوں سب تو افضل بنایا ہے۔ حیوان، درندے، پرندے، چرندے، دنیا دیاں تمام مخلوقات وچوں اللہ نے انسان نوں سب تو افضل بنایا ہے، اور فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ، کہ اسی آدم دی اولاد نوں تمام مخلوقات تو فضیلت والا بنایا ہے۔ انسان نوں افضل کیوں بنایا ہے؟ اس کی وجہ یہ بھی ہے کہ اللہ نے انسان نوں عقل عطا کی، عقل دی بنا تے اللہ تعالیٰ نے انسان نوں افضل بنایا، اور انسان دیاں بھی دو قسماں نے، اس دے اندر اہل ایمان اور اہل کفر نے۔ اللہ تعالیٰ نے انہاں دے اندروں پھر اہل ایمان جڑے نے، ایمان والے جڑے بندے نے، انہاں نوں فضیلت عطا فرمائی ہے، اور اہل کفر جڑے نے انہاں نوں بدتری عطا فرمائی ہے۔ حالانکہ کافر بھی بندے ہوندے نے، دو کان نے، دو اکھاں نے، نک پیر نے، زبان نے، جسم، حالانکہ کئی دفعہ مسلماناں نالوں کافر سونے ہوندے نے، لیکن اللہ دا قرآن کی بیان فرماندا ہے، فرمایا اولئک کالانعام بل ہم اضل، یہ جڑے اہل کفر نے
انسان دی افضل ہون دے اندر سب نالوں بڑی وجہ اسلام ہے، ایمان ہے۔ کافر حسن دے اندر، دولت دے اندر جڈا مرضی سونا ہوئے، جڈا مرضی موٹا تازہ ہوئے، لیکن فرمایا انہاں دی دولت، انہاں دا حسن، انہاں دی جوانی کسے کم نہیں۔ اہل ایمان اے جڑے نے اے چنگے نے، اہل کفر جڑے نے اے ڈنگر نے، جانور نے۔ میرے محترم بھائیو، ایمان شفا ہے اور کفر ایک بیماری ہے۔ اللہ تعالیٰ دے جڑے بندے نے انہاں دی روح جڑی ہے او دے اندر کوئی کمی بیشی ہوئے، لیکن ایمان دی وجہ تو اللہ انہاں بیماریاں دور کر دیندے۔ اور کفر جڑا ہے خود ایک بڑی بڑی بیماری ہے۔ کفر جڑا ہے او کفر در کفر پتہ کرتا جاتا ہے۔ میرے محترم بھائیو، بیماریاں دے اندروں جڑیاں بیماریاں انسان کو لگ جاندیاں نے، انہاں بیماریاں دا تذکرہ میں کرنا چاہتا ہوں۔ انہاں دی او بیماریاں دی تذکرے دے اندروں ایک بیماری تکبر ہے، جڑی انسان کو لگ جاندی ہے، مومن نو لگ جاندی ہے، مسلمان نو لگ جاندی ہے، کافر نو لگ جاندی ہے، چھوٹے نو لگ جاندی ہے، بڑے نو لگ جاندی ہے، غریب نو لگ جاندی ہے، تگڑے نو لگ جاندی ہے۔ اے تکبر جڑا ہے اے کدیں ختم ہوئے گا، کیویں ختم ہوئے گا؟ ایمان کی وجہ تو ختم ہوئے گا۔ جس بندے اندر ایمان ہوئے گا اللہ اس کفر جیسی بیماری کو بھی دور کر دے گا۔ میرے محترم بھائیو، تکبر اکڑ کے چلنا، اپنی گردن دے اندر سریا لے آنا، غرور کرنا اور اپنے تو سارے حقیر سمجھنا کہ میں ہی بندہ ہوں، باقی سارے تو جانور نے، یعنی کہ اپنے آپ کو بہتر سمجھنا، دوسرے نو سارے نو غلط سمجھنا، یہ غرور ہے، تکبر ہے، بیماری ہے۔ تو تسی کدی ویکھیا کہ جڑے سخت تنے جڑے لمبے ہوندے نے، طوفان آਉਣ دے نال وہ تنے ٹوٹ جاندے نے، جنہاں دے اندر آکڑ گھمنڈ ہوندا ہے، اور وہ درخت بچ جاندے نے جڑے چکے ہوئے ہوندے نے۔ بڑے بڑے طوفان بھی انہاں درختاں دا کچھ نہیں بگاڑ سکتے جنہاں دے اندر عاجزی ہوئے، جنہاں دے اندر انکساری ہوئے۔ یہ مثال بندے دی، جس بندے اندر تکبر، غرور، انا، لچک نہیں ہوئے گی، وہ بندہ ایک وقت آئے گا اللہ انہوں توڑ کے رکھ دے گا۔ اور جس بندے دے اندر عاجزی، انکساری ہوئے گی، اللہ تعالیٰ انہوں عزت عطا فرمائے گا۔ اور تکبر دیاں بھی کئی قسم۔ تکبر جناب مولویوں دے اندر تکبر آ جانا، آج میں جویں دی تقریر کرنا، میرے ورگی کوئی تقریر کر سکدا نہیں، جویں دا واز میں کرنا وا اوویں دا کوئی اور واز کر سکدا نہیں، جویں دی میں گل کرنا اوویں دی کوئی اور گل کر سکدا نہیں۔ میرے محترم بھائیو، تکبر بڑے بڑے مولویوں بھی آ جاتا ہے، اور تکبر جناب اپنی دولت دا تکبر۔ میرے بھائی 50 کلے زمین دے نے، اور میں جناب چودھری آدمی ہاں، میرے اگے جناب کوئی کھنگدا نہیں۔ میرے محترم بھائیو، تکبر اپنے خاندان دا بھی ہوتا ہے کہ جناب جی اسی بڑے، جناب ساڈا خاندان بڑا بڑا ہے، اسی جی سید ہونے ہاں، اسی چشتی ہونے ہاں، اسی فلانے ہونے ہاں، اسی فلانے ہونے ہاں، یعنی کہ اپنے خاندان دا تکبر۔ اور اس تو بعد عبادت گزارانوں اپنیاں عبادتاں دا تکبر۔ اللہ جی جنہیں کو اسی عبادت کرنے کو کر سکتے ہیں، اجی قاری صاحب اسی تجا ٹائم اٹھنے اینیاں تسبیحاں پڑھنے، اینیاں نفل پڑھنے، ساڈے جنہاں تے پورے پنڈ وچ کوئی جاگ سکدے ہی نہیں، عبادت کر سکدے ہی نہیں، یعنی کہ عبادت دا تکبر لے کے جی ساڈے جنہیں کوئی عبادت بھی نہیں کر سکتا۔ اور میرے محترم بھائی
جی میری بات بڑی سنیے، میرے ورگا کوئی کاری ماں نے دنیا تے جمی کوئی نہیں۔ اور جناب سخیاں نو سخاوت دا تکبر، اور لو جی مولانا صاحب جنہاں کو میں خرچ کرنا پورے پنڈ کسی دی جرت ہی نہیں میرے جنہ خرچ کر دے۔ سخیاں نو سخاوت دا تکبر، میرے محترم بھائیو حاجیاں نو حجاں دا تکبر، ایک حج کو کر لینا جناب بہت پا دیتا پورے پنڈ نو، حج کیتا اپنے واسطے لیکن بہت پورے پنڈ نو پا دیتا ہے۔ اب میں حج کیتا بھی میں حاجی ہاں میرے محترم بھائیو۔ اس تو بعد نمازیاں نو اپنی نمازاں دا تکبر، یہ تکبر دیاں چند قسماں تانوں میں دسیاں نے کہ جڑیاں ساڈے اندر پائیاں جاندیاں۔ جناب اللہ کو سانو آواز چنگی دے دے، کوئی انداز چنگا دے دے، کوئی ساڈی کوئی جناب واہ واہ ہون لگ پوے، اسی بندے نو بندے ہی نہیں سمجھتے۔ یہ جی گل ہے نا، ساڈے کول کوئی یہ چیزاں آ جان ساریاں، اللہ سانو علم بھی دے دے، دولت بھی دے دے، ہاں سب کچھ دے دے، اسی بندے نو بندے ہی نہیں سمجھتے۔ لیکن میرے محترم بھائیو اساں یہ ویکھنا ہے کہ یہ تکبر شروع کتوں ہویا، یہ تکبر پیدا کتوں ہویا۔ میرے محترم بھائیو پتہ چلتا ہے کہ شیطان جڑا ہے وہ یہ تکبر دی شروعات کرتا ہے۔ شیطان یہ پاس سانو لاتا ہے کہ چھڈو پرا بھائی سارے تواڈے تو تھلے نے، تسی جناب تسی چودھری ہو، تسی کھاندے پیندے ہو، تواڈے ورگا کوئی بھی نہیں پورے پنڈ وچ۔ میرے محترم بھائیو شیطان کیوں یہ پاس لے کے آندا ہے؟ کیونکہ شیطان نے اللہ دے سامنے تکبر کیتا اور اج تک لتر پیندے نے، جتیاں کھادا پہ اج تک رلدا پھردا ہے۔ آئیے اللہ دا قرآن سنیے، اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، خالق کائنات دا قرآن کی بیان فرما رہا ہے۔ فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس استكبر وكان من الكافرين۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، اللہ کہتے ہیں میرے فرشتے ہو میں اپنے ہاتھاں دے نال مٹی دا انسان بنان لگا وا، تے جدوں میں یہ اندر اپنی روح نو پھونک دیواں تے میرے فرشتے ہو سارے سجدہ ریز ہو جایا جے۔ تے اللہ نے جدوں روح نو پھونکیا ہے نا، سارے فرشتے اللہ دے حکم نو مندیا ہویا حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو تزیمی سجدہ پہ کردے نے، الا ابلیس استکبر وکان من الکافرین۔ مگر جڑا ابلیس تکبر کیتا تے کافراں دے اندر ہو گیا۔ پتہ لگا جڑا بندہ تکبر کرتا ہے وہ مسلمان رہندا نہیں، وہ بلکہ کفر کرتا ہے۔ میرے محترم بھائیو اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، سورۃ صاد دے اندر اللہ کی فرماتے نے، فرمایا قال یا ابلیس ما منعک ان تسجد لما خلقت بیدی استکبرت ام کنت من العالین۔ اے شیطان تو میرا حکم کیوں نہیں منیا؟ تو
جڑی ہے نا اگ دی چنگاری جڑی ہے وہ شیطان لاندہ ہے وہ چھٹ پرا ہے اوے کمی بندے نے وہ انہاں دی کی عزت ہے چھٹ پرا چودھری نال سلام دا رکھ وڈیاں نال سلام دا رکھ ماڑے بندے نال سلام لین دی لوڑ کری تکبر جناب تھوڑا تھوڑا شروع ہوندا ہے تے جناب پہاڑ بن جاندا ہے اے شیطان کی کہندا ہے اے میرے اللہ تو مینوں اگ تو بنایا ہے تینوں مٹی تو بنایا ہے اگ جڑی ہے اتاں نوں جاندی ہے مٹی سٹیے اتاں نوں تے مٹی تھلے نوں آندی ہے قال انا خیر منه خلقتنی من نار وخلقته من طین تے اگوں اللہ کی فرماتے نے فرمایا قال فخرج منها فإنك رجیم آکھے شیطان لعین خبیث میرے دربار اندروں نکل جا تم مردود ہو گیا ہے نافرمان ہو گیا ہے آکھے نکل جا خبیثہ میرے دربار اندروں نکل جا میرے سامنے دور ہو جا تے شیطان کو کیا دے قال رب فانظرنی الى یوم یبعثون اللہ مینوں تو کدی مہلت دے دینا وقت دے دے جنی دیر تک بندیاں اٹھنا نہیں قیامت تک تو مینوں ٹائم دے دے اللہ سونیا میں تیرے کئی بندیاں نوں ورگلاواں دا کئی بندیاں نوں پٹھے پاسے لاواں گا اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے قال فإنك من المنذرین الى یوم الوقت المعلوم جا شیطان میں تینوں چھوٹ دے دیتی میں تینوں کھل دے دیتی قیامت تک میں تینوں مہلت دے دیتی جا دفع ہو جا جویں دل برگلا جا کے تے شیطان کی اندر قال فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين قال فالحق والحق أقول شیطان ایڈا خبیث ہے اگوں قسم اللہ دی چکدا ہے آندا اللہ مینوں تیری عزت دی قسم ہے میں تیرے بندیاں نوں ورگلاندا رہاندا پھسلاندا رہاندا اگوں وی پچھوں وی تھلیوں وی اتوں وی میں انہاں تے وار کردا رہاں گا لیکن تیرے جڑے مخلص بندے ہون گے صرف وہی میرے کو بچ سکن گے باقی جڑے ارلو بھرلو بندے جڑے ہون گے انہاں نوں میں شکار کردا رہاں گا تے اللہ تعالیٰ کو کی جواب دے دے اللہ دا فرمان کی ہے فرمایا لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنْكَ وَمِمَّنْ تَبِعَكَ مِنْهُمْ أَجْمَعِينَ فرمایا شیطان گل سن مینوں میری عزت دی قسم ہے میں تیرے نال اور تیری پیروی کرن والیاں دے نال جہنم نوں بھر دیواں گا جڑا بندہ تکبر کردا ہے غرور کردا ہے انا اپنے دل وچ رکھدا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ شیطان دا ساتھی ہے تے جڑا شیطان دا ساتھی ہے اللہ نے اپنی عزت دی قسم اٹھائی ہے کہ میں شیطان نوں تے شیطان دے پیروکاراں نوں میں جہنم نوں بھر دیواں گا انہاں بے شرما بے حیاواں دے نال جڑے دنیا تے رہ کے غرور کردے رہے تکبر کردے رہے آئیے غور کرتے جائیے توجہ فرماتے جائیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وما تواضع للہ احد الا رفعه اللہ میرے محبوب پیغمبر فرماتے ہیں جیڑا اللہ دی رضا دی خاطر اپنی گردن نوں چکا دیندا ہے آج دی لے آندا ہے انکساری لے آندا ہے اللہ اس بندے نوں دنیا تے بلند کر دیندے نے جڑا اپنے اندر آجزی لے آندا ہے انکساری لے آندا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے اللہ اس بندے نوں دنیا تے بلند فرما دیندے نے اونوں شان عطا کر دیندے نے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ اپنے اندر آجزی رکھنی ہے انکساری رکھنی ہے تے ساڈے مولویاں دا اجی میں بڑی تقریر کرنا میں بڑا بڑا لاواں بھئی اللہ چاہے تے نکے نکے بندیاں کولوں کم کروا دے اور جڑے بندے مان
چھوٹی عورت ہے ਉਹਦਾ ਬੱਚਾ ਬੇੜੀਆ ਖਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਦੋਵੇਂ ਔਰਤਾਂ ਜਨਾਬ ਦਾਊਦ अलैहिस्सलाम ਦੇ ਕੋਲ ਗਈਆਂ। ਇੱਕ ਆਂਦੀ ਹੈ ਮੇਰਾ ਬੱਚਾ ਹੈ, ਦੂਜੀ ਕਹਿੰਦੀ ਹੈ ਮੇਰਾ ਬੱਚਾ ਹੈ। ਦੋ ਬੱਚੇ ਸਨ ਤੇ ਇੱਕ ਬੱਚਾ ਨਾ ਬੇੜੀਆ ਖਾ ਗਿਆ ਔਰ ਇੱਕ ਬੱਚਾ ਬਚ ਗਿਆ ਤੇ ਵੱਡੀਆਂ ਦੀ ਹੈ ਮੇਰਾ ਤੇ ਨਿੱਕੀਆਂ ਦੀ ਹੈ ਮੇਰਾ। ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਲੜਾਈ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਇਹਨਾਂ ਆਖਿਆ ਕਿ ਅਸੀਂ ਨਬੀ ਦਾਊਦ अलैहिस्सलाम ਦੇ ਕੋਲ ਜਾਂਦੇ ਹਾਂ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਫੈਸਲਾ ਸੁਣਾਉਂਦੇ ਹਾਂ। ਨਬੀ ਦਾਊਦ अलैहिस्सलाम ਦੇ ਕੋਲ ਗਏ ਨੇ, ਫੈਸਲਾ ਸੁਣਾਇਆ ਹੈ ਤੇ ਫੈਸਲੇ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਗੱਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਦਾਊਦ अलैहिस्सलाम ਨੇ ਵੱਡੀ औरत ਦੇ हक अंदर फैसला कर दिता है। इधरों हजरत सुलेमान पैगंबर अंदर पे वक्त दे हुक्मरान नहीं, वक्त दे नबी नहीं, नबूवत हाले नहीं मिली ते नबी सुलेमान अलैहिस्सलाम वेंदे ने कि बीबी एक रोंदी जाती है भी एक मुस्कुराती जाती है भी ते गल ते माड़ी है। आंदे ने कि ऐ दाऊद पैगंबर जी अगर तुसी मैनू इजाजत दिओ ते मैं फैसला ना करा इन्हां दोवां बीबियां दा। एक रोंदी जाती है भी एक हसदी जाती है भी फैसला इंज दा होवे दोवें खुश हो के जान। नबी दाऊद अलैहिस्सलाम आंदे ने क्यों नहीं तुसी फैसला कर लो। नबी सुलेमान अलैहिस्सलाम फरमाते ने इंज करो एक तलवार लैके आओ। तलवार लियांदी गई, आखे इंज करो जेड़ा बच्चा ना इनू दरमियान विच लटा दिओ, इस बच्चे दे दो टुकड़े कर देने आ
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खाना बह के खांदा पे आका फरमाते ने वो सज्जे हाथ नाल खाना खा, सज्जे हाथ नाल खाना चाहिए, बिस्मिल्लाह पढ़ के खाना चाहिए। तो ये बंदा जिहड़ा ना अगों जवाब दिंदा मेरा जी सज्जा काम नहीं करदा। आ कई बंदे नूं आखी ना भी यह काम करो यार, यह काम चंगा नहीं, वो आंदे ने जी बस ठीक है साडा जिहड़ा ना साडे कोल इन्हां दा काम हुंदा नहीं, सीधा काम साडे कोल हुंदा नहीं जी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने अच्छा तेरा सज्जा हाथ काम नहीं करता, जा अल्लाह करे कि तेरा सारी जिंदगी काम ही ना करे। और सहाबा फरमाते ने वो बंदा सारी जिंदगी ओदा सज्जा हाथ काम ही नहीं कर सकिया, सज्जे हाथ नाल उन्हें कभी अपनी जुबान तक लुकमा कभी लिया ही नहीं सकिया, क्योंकि उस बंदे ने तकब्बर की वजह तो आखे अल्लाह नबी जी सज्जा हाथ मेरा काम ही नहीं करता। और मेरे मोहतरम भाइयों, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़े अल्लाह के बंदे ने व इबादुर रहमान अल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौना, अल्लाह के जेड़े बंदे ने ना, अल्लाह का कुरान आंदा है कि वो दुनिया के उत्ते अल्लाह की जमीन के उत्ते आजिज़ी दे नाल इनकिसारी दे नाल चलदे ने, ये ने असल अल्लाह के बंदे। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सलासतुन ला युकल्लिमुहुमुल्लाहु यौमल क़ियामति वला यंजुरु वला युज़क्कीहिम वलहुम अज़ाबुन अज़ीम। आका फरमाते ने तीन किस्म के बंदे ऐसे होंगे कि जिन्हां नूं अल्लाह ताला ना नजर रहमत नाल वेखणगे, ना इन्हां नूं पाक करनगे, और इन्हां तीन बंदियां नूं अल्लाह ताला सख्त अज़ाब अता फरमाएंगे। आका फरमाई जा रहे हैं, आका बार बार इन्हां जुमलियां नूं दोहराई जा रहे हैं। और सहाबा इकराम सैयदना अबू ज़र रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने वो किड्डे भैड़े बंदे होंगे जिन्हां दे बारे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बार बार कह रहे हैं कि इन्हां बंदियां नूं अल्लाह ताला क़यामत वाले दिन ना पाक करनगे, ना नज़र रहमत नाल वेखणगे, और इन्हां बंदियां नूं सख्त अज़ाब होएगा। वो किहड़े तीन बंदे ने? आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया पहला बंदा जिहड़ा झूठियां कसमां चुक के अपने माल नूं वेचण वाला, की चुक के कसमां, अभी अल्लाह की कसम है अजी इन्ने दे भैन मेरी है भरावा मेरे इन्ने दा मैं लैके आया, मैं अल्लाह की कसम है इन्ने दा लैके आया, जिहड़ा कसमां चुक के अपने माल नूं वेचदा है, इस बंदे नूं नज़र रहमत नाल अल्लाह वेखेगा नहीं, और इनू अल्लाह पाक करेगा नहीं। और दूसरे नंबर ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एहसान जतलान वाले बंदे नूं भी अल्लाह ताला नज़र रहमत नाल वेखेगा नहीं। और तीसरे नंबर ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा अपना तहबंद टखनिया तो नीचे लटकांदा है, इस बंदे नूं भी अल्लाह ताला नज़र रहमत नाल वेखेगा नहीं। ए हदीस सुना के मैं ते अपनी मसीत है ना अखीर कर दी, और अल्हम्दुलिल्लाह हदीस के हवाले भी बड़े ही दिते हैं, लेकिन माशाअल्लाह साढ़े एडे सख्त दिल ने भी किसी हले तक मन्नी कोई नहीं। और लो जी मौलवी साहब तकबर दिल च होंदा है, इज्जत एहतराम दिल च है जी, साढ़े दिल च तकबर नहीं, साड़ी ऊंची शलवार तहबंद थले हो जाता है। मेरे भाइयों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा अपनी शलवार तहबंद अपने टखनिया तो थले लटकांदा है, भावें मौलवी होवे भावें अलामा होवे, ओदे दिल अंदर तकबर है। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इस बंदे अल्लाह अपनी नज़र रहमत नाल वेखेगा नहीं। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जेड़ा बंदा सहीहुल बुखारी की रिवायत है, 2-3 हदीसां टाइम हो गया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जेड़ा बंदा अपने तहबंद नूं टखनिया तो नीचे लटकांदा है, आवाज़ नूं वेखो, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिस बंदे दे तहबंद दे थले जिन्ने टखने होते तहबंद थले होंगे, कल क़यामत वाले दिन उन्नी अल्लाह ताला जहन्नम के अंदर उन्हां आगे जो साड़िया जाएगा, जिन्ने टखने तहबंद दे थले होंगे उन्होंने अजाब होएगा। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सहीहुल बुखारी की रिवायत है, एक बंदा जड़ा ना अपनी जनाब मस्ती के अंदर तकबराना अंदाज के अंदर लंबे लंबे बालों के अंदर कंघी करता पाया, और जनाब इंज जनाब बड़ी मस्ती के नाल चलता पाया, तकबराना चाल के नाल चलता पाया। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि अल्लाह नूं ओहदा तकबर पसंद ना आया, अल्लाह ने उन्होंने जमीन के अंदर दरसा दिता है, और क़यामत तक ये बंदा जड़ा ना जमीन अंदर ही जाता जाएगा। जड़ा बंदा अपने तहबंद नूं टखनिया तो थले रखता है और आकड़ के गुरूर दे नाल तकबर दे नाल अल्लाह की जमीन पे चलता है। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आका अलैहिस्सलाम
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ دنیا دے اوتے تکبرانہ چال نوں چلدا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل یہ بندہ اللہ دے ہاں پیش ہوئے گا، اللہ تعالیٰ اس بندے دے نال ناراض ہوں گے۔ تے بند میرے محترم بھائیو، چاہے سنی ہے، چاہے دیوبندی ہے، چاہے کوئی بریلوی، جڑا اہل حدیث ہے، جڑا بھی ہے میرے محترم بھائیو، ماشاءاللہ الحمدللہ اسی اہتمام کریدا اور دسدیاں رویدا، سارے نوں دسدیاں رویدا آکھی دا اللہ دے بندے ہو تسی پڑھے لکھے ہو، کوئی جناب پڑھیا لکھیا بندہ ہوندا ہے انہوں گل سمجھا کے جناب اسی فیشن بنا رہے ہیں۔ جے کسے سلائی والے نوں جناب جڑا درزی ہے انہوں سوٹ دی سلائی انہوں آکھنا نا یار ساڈا ناپ لے تے ناپ جڑا کوٹھے تک ناپ دینا، اے نہیں انہوں آکھنا کہ جناب ساڈی شلوار ہی نہیں رکھ دے، اور جی مولوی صاحب جی اسی نکیاں شلوارا رہائیے تے سانوں لوکی جی گلاں کرن دے لو جی نکے بھرا دے کپڑے پائے سو۔ میرے بھائیو ایتھے دنیا دے رہ کے نبی دی سیرت تے عمل کرو دے، عمل اس طریقے دا کرو لوکی تانوں بے وقوف کہن لگ پن، آکھن یار کڈا بندہ شدائی ہے، اینا حدیث تے عمل کردا ہے، اینا حدیث تے عمل کردا ہے، اپنے ٹخنیاں نوں ننگیا رکھیا کدے واسطے رکھیا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے عمل کردا پیا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے آخری حدیث، آقا فرماتے نے جڑا تکبر کرنے والا بندہ ہے نا کل قیامت والے دن اللہ دے ہاں پیش ہوئے گا، یہ شکل تے انساناں والی ہوئے گی لیکن یہ جسم جڑا نا چونٹیاں والا ہوئے گا۔ شکل انسان دی ہوئے گی تے جسامت جڑی ہے وہ چونٹیاں دی طرح ہوئے گی۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جہنم دیاں جیلاں دے اندروں ایک جیل دا نام ہے بولس، اس جیل دے اندر اے جڑا جناب غرور کرن والا، تکبر کرن والا، انا پرست بندہ، اپنی جناب جائیداد دا بڑا جناب غرور ہے، اپنے مال دا، دولت دا، اپنے خاندان دا، اپنے حجاں دا، اپنے عمریاں دا، اپنی نمازاں دا بڑا غرور لے کے بیٹھا ہے، اپنے آپ کو سارے نوں بھیڑا سمجھدا ہے، اور لو جی جو مینوں سمجھ لگ گئی ہے کسی اور نوں تے سمجھ لگی نہیں، جو دین مینوں سمجھ آ گیا کسی اور نوں تے سمجھ لگا کوئی نہیں، جو میں پڑھ دیا کسی اور کوئی اور بندہ پڑھ ہی نہیں سکدا۔ یہ بندہ تکبر کرنے والا، غرور کرنے والا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہنم دے اندر اس جیل دے اندر سٹیا جائے گا، اور اس جیل دے اندر اس بندے نوں جہنمیاں دی پیپ پلائی جائے گی۔ اس واسطے میرے محترم بھائیو، سارے جمعے دا خلاصہ ہے وے دنیا دے تے عاجزی دے نال، انکساری دے نال زندگی گزارو۔ اللہ نے تانوں مال دتا ہے، دولت دتی ہے، شہرت دتی ہے، عزت دتی ہے، اللہ نے تانوں نماز پڑھن دی توفیق دتی ہے، تہجد پڑھن دی توفیق دتی ہے، اللہ نے تانوں عمرہ کرن دی توفیق دتی ہے، حج کرن دی توفیق دتی ہے۔ میرے بھائیو، انہاں سارے کماں تو بعد کسے دوجے بندے نوں حقیر سمجھنا نہیں، کسے اُتے کافر دے فتوے لانے نہیں، بلکہ مسلمان بنا کے اپنے بھراواں نوں مسلمان بنا کے۔ میرے بھائیو، اینڈ والی گل میں کرنا چاہنا وا، اج تے ایک فرقہ ہے نا وہ دوجے فرقے نوں مسلمان ہی نہیں سمجھدا، اسی آنے کہ اسی مسلمان ہیں، جو سانوں سمجھ لگ گیا، باقی سارے تے بیوقوف نے، یہ تے سارے بدعتی نے، یہ مشرک نے، یہ کافر نے۔ نہیں میرے محترم بھائیو، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، علی جی جو خیبر دے اندر تے سب تو پہلو مار پٹائی نہیں کر دینی، مارنا نہیں شروع کر دینا، سب تو پہلے تبلیغ کرنی ہے، لوگوں کو سمجھانا ہے۔ ماشاءاللہ اسی تے چلو دسدیاں رویدا، لیکن ماشاءاللہ بندے سمجھدے نہیں، تے سمجھنا بھی چاہیے، کوئی بندہ گل سمجھائے تے سمجھنی بھی چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، علی جی سب تو پہلے تبلیغ کرنی ہے، سب تو پہلے لوگوں کو دسنا ہے۔ اگر تہاڈی دعوت تے تہاڈے کہن تے ایک بندہ بھی مسلمان ہو جائے، صرف اونٹ جڑے نے انہاں نالوں بہتر ہے تہاڈے واسطے۔ اس واسطے میرے محترم بھائیو، اللہ سانوں تکبر تو، انا